یار کل گدڑ کما دے ٹی وی چا بھج گن کما دے جونے وان ڈٹھے اج دی فلماں دے بیٹھن بجلی جو گئی ہے روز بننے تے آ بیٹھن کل یار کل شوگر مل تے گل ہٹ 5 کلو کھنڈ کھا گئے موقع تے اپرا تھا کو اٹیک کھا گئے یہ کہنا لوگ نمبر ودے پجے نمبر لکھو 0332 کچھ کمات کچھ پتری ہر کوئی ٹک ٹک تے وینل سیون دی خاطر اپنے بان مردا پے کل دڑا احمد حلوا بنایا بیٹھا شاگردے کو سودے دیون گئے گڈا حلوا کھا گئے 5 کلو دڑا احمد کڑیے بیٹھ روندا بیٹھا کل کویلی ہاتھی کو چاک پاتے ہاتھی دی جنگ ٹیپ تھی گئی او ڈرے ہسے نے پنچر لواونے یودی یار سو خیر ٹھیک ہے اللہ کرے ہی خبریں دے نال تساں ساکوں کمنٹ تے لائک ضرور دسو تے نالے